اج انشاءاللہ العزیز واپسی کربلا دی انشاءاللہ بیان کی جاوے گی۔ سامعین محترم، واقعہ کربلا دے اندر میرے امامی علی مقام دی شہادت ہو گئی، امام حسین دی شہادت ہوگی۔ شہادت تو بعد میرے امامی علی مقام نے انہوں نے ظلمن شہید کیتا۔ شیورلان تی لائن نے آپ دے سینہ مبارک تے بیٹھ کے آپ نو زیبہ کر دیتا، آپ دی گردن اتار دیتی۔ حضرات گرامی، حضرت امام علی رضا علیہ السلام دے کلو پوچھا گیا کہ حضور توڑے دادا امام حسین نو کربلا دے میدان چ کتنے زخم آئے؟ کیونکہ حضور کوئی کہندہ کہ 72 زخم آئے، کوئی کہندہ کہ 82 زخم آئے، تو کوئی کہندہ 103 زخم آئے۔ تو حضور تو سے دسو نا کہ توڑے دادا امام حسین نے، تو توانو بہتر پتا ہے کہ کربلا دے میدان چ امام حسین میں کتنے زخم آئے۔ تو امام علی رضا فرماندے نے کہ بہتر تے اے بے کہ تو نہ ہی پوچھ کہ کتنے زخم میرے دادا امام حسین نو آئے۔ تو سوال کرنے والے سائل نے آکھیا کہ اگر جے تسی نہیں دسو گے تو پھر کون دسے گا؟ تسی بہتر جان دے ہو، کیویں پتا چلے گا کہ امام حسین نو کتنے کربلا دے میدان چ زخم آئے؟ تو امام علی رضا فرماندے نے کہ پوچھنے والے یا کربلا دے میدان چ میرے دادا حسین نو اتنے زخم آئے، اتنے زخم آئے کہ جتنے قرآن پاک دے حروف نہیں، اتنے میرے حسین دادا نو زخم آئے، کیونکہ ہر زخم دے وچ زخم، پھر زخم دے وچ زخم، اتے ہی زخم نہیں، میرے امام علی مقام نو زخم دے وچ زخم آئے۔ باہر والے زخمہ دی تعداد دی نہیں تے اندر والیاں دی بھی تعداد کوئی نہیں۔ امام حسین نو کربلا دے میدان چ اتنے زیادہ زخم آئے، لکھن والیاں لکھیا کہ امام حسین نو اتنے زخم آئے کہ ہر ایک بال دی تھلے بھی زخم ہے۔ امام حسین اتنے زخم آئے، حضرت امام موسیٰ کاظم علیہ السلام دے کلو پوچھیا گیا کہ حضور امام حسین گوڑے تو شہادت تو بعد جدو شہید ہوئے تے گوڑے تو بعد زمین تے کتنی دیر دے بچ زمین تے آئے؟ کتنا عرصہ لگا گوڑے تو زمین تے تشریف لے کے آن تک؟ تو امام موسیٰ کاظم علیہ السلام فرماندے نے کہ پوچھنے والے یا تقریباً اتنا وقت لگا کہ جتنے 9 منٹ دا وقت ہوندہ ہے۔ سوال کرنے والے نے پوچھیا اتنا وقت نہیں لگدا، بندہ گوڑے تو زمین تے گرے تے 1 منٹ بھی پورا نہیں لگدا، بندہ چند سکنٹاں دے وچ گوڑے تو زمین تے آ جاندہ ہے۔ تو امام حسین 9 منٹ دے عرصے دے اندر وقت دے اندر اتنا وقت کیوں لگا زمین دے آندے ہاں؟ تو امام موسیٰ کاظم فرماندے نے کہ وقت تاں اتنا زیادہ لگا ہوں 9 منٹ دا، جدو امام حسین شہید کیتا گیا تو زخم لگے تے آپ جدو گوڑے تو تھلے آ رہے، ان لانتی یدیدہ نے امام حسین نو اپنے نیزیاں تے اٹھا لیا، اپنیاں تلواراں تے اٹھا لیا، تے نیزیاں تے اٹھا کے ایک دوسرے وال گراندے نہیں، ایک دوسرے وال گرا کے زخم بھی آگے تو زمین تے تھلے بھی نہیں آندے۔ امام حسین اتنے زخم آگے نے کہ زمین تے او گرا نہیں دیندے۔ تقریباً 9 منٹ دا جتنا عرصہ ہوندہ ہے، اتنے عرصے تو بعد آپ نو زمین تے انہوں نے گرا دیتا۔ حضرات گرامی، کربلا دے میدان دے اندر مدینہ طیبہ تو لے کے تے امام حسین دی شہادت تک کربلا دا ایک رخ ہے۔ شہادت تو بعد ملک شام اور مدینہ طیبہ دا واپس قافلہ جانا ایک کربلا دا دوسرا رخ ہے۔ اور یاد رکھیا جب مدینہ تو لے کے تے شہادت تک حسین حسین تے زینب زینب ہے، لیکن جدو امام حسین دی شہادت ہو گئی تو شہادت تک حسین حسین ہے، لیکن شہادت تو بعد پھر اس سیدہ زینب حسین بن کے رہیاں نے، انہاں حسین والا کردار ادا کیتا۔ حضرات گرامی، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ادھر امام حسین دی شہادت جس وقت دے بچ ہوئی اور جڑے دن دے جڑا وقت اس وقت دے بچ مدینہ طیبہ دے بچ میں جدو آرام کرنے واسطے لیٹیا تو میری آنکھ لگی تو مدینہ طیبہ دے بچ میں حضور دی زیارت نصیب ہو گئی۔
کملی والے آقا نو میں دیکھا کہ بال بکھرے ہوئے چہرے تے گرد و غبار پریشانی دا عالم حضور بہت پریشان نہیں تو میں بے کے عرض کی تھی لاجپالا کی ہویا کیوں پہ ان دا عالم کیتا ہویا ہے تو حضرت عبداللہ ابن عباس فرماتے نے کملی والے آقا نے فرمایا ابن عباس میں ہونے کربلا دے بچوں ہو کے آیا ماں تو میں دیکھا میرے حسین نو انہوں نے شہید کر دیتا ہے اس حسین وے کہ میں کربلا دے بچوں آج آیا ماں حضرت ام سلمہ فرما دیا نے کہ منو کملی والے آقا نے امام حسین دے جس جگہ تے شہید ہونا ہے اس جگہ دی مٹی لے آکے دیتی تے فرمایا سی اے سلمہ جدوں اے مٹی خون بان جاوے تا سمجھی میرا حسین شہید ہو گیا ہے اب فرما دیا نے کہ میں حضور مخاب دے بچ بیکھیا تے حضور دے بال بکھرے انج عالم لگ دا پہ آئے انج ایک جی میں سرکار سفر تو تشریف لے کے آئے نہیں جی میں سرکار بڑا لمبا طویل سفر کر کے تشریف لے کے آئے نہیں میں عرض کی تھی لاجپالا یہ بال کیوں بکھرے نے انج دی حالت کیوں ہوئی ہے تو حضور نے فرمایا سلمہ ام سلمہ میرے حسین مسلمانوں نے ظلمان شہید کر دیتا ہے میں اپنے حسین پتر نو ویکھ کے آیا ماتے او دے ویکھن دے نال میرا عالم ہو گیا ہے او دے ویکھن دے نال میری آلی حالت ہو گئی ہے آپ فرما دیا نا میری آنکھ کھلی تے میں فوراں او مٹی ویکھ جڑی حضور نے میں شیشی دے اندر دیتی میں شیشی ویکھی تے او جڑی خون ساری مٹی بن گئی او مٹی سارے دا سارا خون بن گئی تو معلوم ہویا تے اس مزید حوالہ جات اور مل دینے کہ کربلا دے میدان دے اندر حضور بھی موجود سن حضور بھی سارا معاملہ دیکھ رہے سن حضرات گرامی کربلا دے میدان دے اندر میرے حسین نو جدو شہید کیتا گیا تے انہاں لانتیاں آواز دے کے آکھیا کہ جنہ جنہ دیاں لاشاں ہیں نے آکے اپنیاں لاشاں اٹھا کے لے جاؤ کیونکہ اساں گوڑے دڑا کے لاشاں دی بے حرمتی کرنی ہے عرب دا دستور تے قانون اے وے جدو کوئی ہار جاندہ تے او دی ہور بے حرمتی کرنی ہو بے تذلیل کرنا ہوئے تے او دے مرن والیاں دی لاشاں دے اتے گوڑے چلاندے نے گوڑیاں نونا لاشاں دے اتے نساندے نے انہاں نے اعلان کیتا جنہ جنہ دیاں جڑیاں لاشاں ہیں نے اٹھا کے لے جاؤ جنہ جنہ قریبیاں دی لاشاں ہیں سن انہاں اٹھا لیاں حضرت حور دے گھر والے آئے تھے انہوں نے بھی لاشاں اٹھا لیا پیچھے میرے حسین دے گھر والیاں دا لاشاں رہ گیا پیچھے دین العابدین سیدہ زینب تے سیدہ سکینہ آ رہ گئے ان لاشاں نہیں اٹھان دیتا میرے امامی علی مقام تے انہوں نے گوڑے چلائے تے گوڑے چلا کے گوڑے دے ٹاپاں دے نال میرے حسین دیاں پسلیاں تے ہڈیاں توڑ کے رکھ دیتیاں انہوں نے انج دا ظلم میرے امامی علی مقام تے کیتا حضرات گرامی انہوں نے خیمیاں نو اگاں لگا دیتیاں میرے امام علی مقام امام حسین دے ہاتھ دے اندر ایک انگوٹھی ہے ایک لانتی اگے اوکے انگوٹھی نکال دائے وہ انگوٹھی نہ نکلی اس لانتی نے میرے حسین دی انگلی ہی بڑھ کے لگیا اس انگلی نو ہی بڑھ کے لگیا ان خیمیاں نو اگاں لگا دیتیاں ان خیمیاں دی تذلیل کر کے رکھ دیتی میرے امام دے خیمے دے اندر صرف 2 گٹھیاں نے سامان والیاں ان لانتیاں او بھی لٹ کے لے گئے حضرات گرامی سیدہ سکینہ خیمے دے باہر کھلو کے سارا مندر پہیاں بیخ دیاں نے تے سیدہ سکینہ رو رہیاں تے آخ دیاں میرے بابا تے ظلم نہ کرو ایک یدیدی اگے ہویا سیدہ سکینہ دے کنہ دے اندر والیاں نے انہیں والیاں کھچ کے لے گیا سیدہ سکینہ دے کنہ چو والیاں جدو کھچیاں تے خون دا فوارہ نکلیا سیدہ سکینہ ٹوڑیاں پپھو دے قریب آئیاں تے آکے عرض کی تھی پپھو یما اب ایک کہ یہ دیدی میری والیاں کھچ کے لگے آجے اب ایکھو میرا خون پیا نکل دائے سیدہ زینب نے پکڑ کے سیدہ زینب نے نال لگایا چھوٹی جی بچی نو پیار کیتا دلاسا دیتا حضرات گرامی ایک عورت پانی دا پیالہ لے کے آئی جڑے بیلے پانی دا پیالہ لے کے آئی آکے عرض کر دیئے ان نبی دے گھر والے ہو اے پانی دا پیالہ میرا قبول فرما لو اے پانی دا پیالہ میرا قبول فرما کے پانی پی لو تو سیدہ زینب جدو پانی دا پیالہ بکھیا نا تو اپنا ویر یاد آ گیا اور پیاس ہونا دی یاد آ گئی اور
پیاس یاد آ گئی تو سیدہ زینب بول کے آخدیاں نے نہ تیرا پانی نہیں اسی لینا ساڑھے سارے پیاسے ٹر گئے اساں بھی برداشت کرنا ہی تو عورت بول کے آخدیاں میرا پانی دا پیالہ قبول فرما لو کہ میں بگانی نہیں میں بھی تو اڈی اپنی ہاں میرا خامد حضرت حر کربلا دے میدان دے اندر شہادت کروا کے اپنا حصہ پا گیا تسی میرا پانی لے لو وہ میرا حصہ بھی کربلا دے بچے پہ جاوے گا اب فرماندگی نے پانی قبول کیتا سیدہ زینب نے پانی پکڑ لیا حضرات گرامی ہن توجہ رکھے آ جئی کربلا دا میں پس منظر جڑا کربلا تو بعد باقیات ادھاں دو چاندی انشاءاللہ بیان کرانگا پانی دا پیالہ قبول کیتا گیا سیدہ زینب نے جڑے ویلے پانی دا پیالہ لے لے آئے پانی دا پیالہ لے کے سیدہ زینب ٹریاں خیمے دے ویچی آ گئیاں آکے آبادی تی زین العابدین پترا لے اٹھا پانی پی لے اٹھے پترا تو یتیم ہو گیا پترا تیرا باپ شہید ہو گیا لے پترا پانی پی لے آپ نے سر پکڑ کے گود اندر رکھے آئے میرے حسین دا بیمار پتر زین العابدین آپ بول کے آخدن کون ہے جڑا پردیس وچ ساڑھے نال پیار پیا کردائے سیدہ زینب بول کے آخدیاں پترا میں کوئی اور نہیں تیری پپھائیاں پترا اٹھا پانی پی لے پترا اج تو یتیم ہو گیا امام زین العابدین نے عرض کی تھی پپھائی اماں پہلے پانی تسی پی لو پپھا جی تسی وڈے سیدہ زینب بول کے آخدیاں زین العابدین پترا پہلے چھوٹے پین گے تو پی لے زین العابدین بول کے آخدنے پپھا جی جے پہلے چھوٹے آنے پینا ہے سکینہ تے میرے تو بھی چھوٹی ہے پہلے پانی دا پیالہ سکینہ نو دینے سیدہ سکینہ نو پانی دیتا ہے سیدہ سکینہ یا خدیاں پپھائی اماں پہلے تسی وڈے پی لو یا میرے ویر زین العابدین دے دو آپ فرماندیاں نے زین العابدین آنکھیں آئے پہلے پانی چھوٹے پین گئے پھر بڑے پانی پین گئے سیدہ سکینہ نے پانی دا پیالہ پکڑے آئے دوڑ دیاں کربلا دے میدان چ جا رہیاں جڑے ویلے کربلا دے میدان دے اندر جا رہیاں سیدہ زینب بول کے آخدیاں نے سکینہ پانی کتھے لے کے چلی عرض کی تھی پپھا جی جے پہلے چھوٹے آنے پانی پینا ہے اصغر تے میرے تو بھی چھوٹا ہے میں پہلے اصغر نو پانی پلانو چلی سیدہ سکینہ ٹر دیاں جا رہیاں سکینہ نو ٹھیڈا لگائے پانی دا پیالہ زمین تے گر گیا ہے او کربلا دی گرم ریت نے پانی دا پیالہ پی لیا ہے او سارا پانی ریت نے پی لیا ہے تے سارا پانی رڑ گیا ہے عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے اے طاقت ہندیاں اونا زور نہیں لایا تے بیٹھے من رضائی دنیا یوتا پیاسے ٹر گئے اے دین دنی دے سائی حضرات گرامی سیدہ سکینہ پانی دا پیالہ پکڑیا کربلا دے میدان چ آخدیا پپھا اصغر میرے تو بھی چھوٹا ہے او 6 ماہ دا اصغر میرا ویر پہلے انہوں پانی پلا مانگی پہلے اصغر پیوے گا پھر اسی پی مانگے ٹھیڈا لگا تے پانی دا پیالہ زمین تے گر گیا کسی نے بھی پانی نہ پیتا
حضرات گرامی میاں صاحب فرمانے نے طاقت ہوندیاں نہ زور نہیں لایا تے بیٹھے من رضائیں دنیا یوں تو پیاسے ٹر گئے دین دنیا دے سائیں عزیزان گرامی توجہ رکھے آجے او سیدہ سکینہ چھوٹی جی بچے میرے حسین دی چھوٹی جی بچی کربلا دے میدان دے اندر او پانی بھی انہیں برداشت کیتا اس بچی نے صبر دا دامن بھی پکڑ کر رکھیا سیدہ زینب آپ نے نیت کی تھی نماز پڑھن دی کہ میں نماز پڑھا امام زین العابدین فرماندے نے میری پپھو مدینہ طیبہ تو ٹورے تے مکہ آگے مکہ تے ٹورے تے کربلا دے میدان دے بچ آگے زین العابدین فرماندے نے اس سارے طویل سفر دے وچ تے کربلا تو لے کے واپس مدینے تک ایک دن بھی میں اپنی پپھو دی تہجد دا سجدہ قضا ہوندیاں نہیں ویکھے گا ایک دن بھی تہجد دا سجدہ قضا ہوندیاں نہیں ویکھے گا آزادین حضرات گرامی توجہ رکھے آجے سیدہ زینب نے نیت کی تھی کہ میں نماز پڑھا مغرب دی نماز دا بیلا نیت کی تھی نماز پڑھا تو سکینہ نو پہلے تھپکیاں دے کے سلا رہے جدو تھپکیاں دے کے نماز دا بیلا ہویا نا تو جدو نماز پڑھن گئے تو پچھے بیکھے نماز پڑھ کے آئے تو سکینہ نظر نہیں آندی سکینہ نو ڈھونڈ دینا سکینہ نہیں نظر آندی جدو عشاء دی نماز دا بیلا ہو گیا عشاء تک لب دے رہے سکینہ نظر نہیں آئی عشاء دی نماز پڑھی عشاء دی نماز پڑھ کے سیدہ سکینہ نو ڈھونڈ دینا تے سکینہ نظر نہیں آندی تے ذہن دے اندر خیال آیا کہ میرے ویر امام حسین نے آکھیا سی کہ میری سکینہ دا خیال رکھے آجے میری سکینہ دا خیال رکھے آجے تو سکینہ آج نظر نہ آئی تو کی بنے گا حضرات گرامی سیدہ سکینہ لبن باس سے سیدہ زینب باہر نکلیاں خیمہ چھے باہر نکلیاں سیدہ زینب ڈھونڈ دیاں کربلا دے میدان وچے آ گئیاں جڑے ویلے کربلا دے میدان جو سیدہ زینب آ گئیاں سیدہ زینب نو لب دیاں سیدہ زینب سکینہ نو ڈھونڈ رہیاں اچانک ویکھے آئے کہ سکینہ اپنے بابا دے لاش دے اتے لٹی سیدہ زینب ٹریاں قریب آ گئیاں آکے فرماندیاں سکینہ تیے ایتھے کیوں آئی اسی تے نہیں اندر خامیاں دے بچ پہ لبنے سکینہ تیے اندر آ جا آیا جی اندر چلی اج پوچھو اسی اولاد نو او جدا باپ دنیا تو ڈر جاندا جے اج پوچھو اسی اولاد نو جدا باپ چھڑ کے چلا جاندا ہے اولاد سامنے باپ دا لاشاں پہ آیا بے اولاد سر تے کی بیت دی ہے حضرات گرامی توجہ رکھے آجے سیدہ سکینہ بول کے آنکھ دیاں نے پھپھو اماں بابا تو بغیر تو نہ پتہ میں نو نیند نہیں ہوندی تو نہ پتہ میں بابا دے سینے دے چڑھ کے سنیاں تو نہ پتہ میں بابا دے سینے دے لیٹ دی رہیاں سیدہ زینب بول کے آنکھ دیاں نے سکینہ جس بابا دے سینے دے لیٹنی ہے او دیا بابا دیا لتاں دے کیوں لیٹی ہے رو کے ارد کی دی پھپھو میں لتاں دے تاں لیٹیاں بابا دا سارا سینہ اور زخمہ دے نال چھنی ہو گیا ہے اور سارا جسم دے زخم آ گئے سینے تے لیٹن دی جگہ کوئی نہیں بچی میں تاں بابا دیاں لتاں تے لیٹ گئیاں اج اور رات اج پہلی رات کربلا دی اولیے اج سکینہ نے بابا تو بغیر رات گزارنی اج زینب نے ویر تو بغیر رات گزارنی اج کربلا دے میدان دا یوکھا ویلایا گیا ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے او گڑی بل بیٹھن والی جد یاد بندے نو آوے قسم خدا دی
قسم خدا دی او چیر کلے جاوے عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے لمبی رات بچھوڑے والی تے گزری وریاں دی کون لے آوے خبر محمد اے سجن دور گیاں دی حضرت گرامی کربلا دی پہلی رات جدھر سکینہ نے باپا تو بغیر گزارنی امام علی مقام تو بغیر آج بہن نے پہلی رات گزارنی اور چھوٹی جی بچی میرے حسین دی انہیں ویکھو کہیں دا صبر کیتا ٹوری ٹوری مدینہ طیبہ تو مکہ آ گئی مکہ تا ٹوری ٹوری کربلا دے میدان سے آ گئی تو چھوٹی جی بچی نے سامنے اپنے ویر علی اکبر نو قربان ہوندے گا بیکھیا اس بچی نے اپنے سامنے علی اصغر دی قربانی بیکھی اس بچی نے اپنے سامنے چاچا عباس سے بازو قدم ہوندے بیکھے تو چھوٹی جی بچی نے اپنے بھائی قاسم دیا پسلیاں ٹوٹ دیا بیکھیاں انہیں ساری نو قربان ہوندے گا بیکھیا لیکن اس بچی دا حوصلہ بیکھ لیکن جو اس بچی دے سامنے باپ دا لاشا آیا نا اور سوچ اس بچی دے کی بھی تلیاں ہوئے گا آج اولاداں والے ہو کلے جا پھٹ جاندہ جے آج کسی دی اولاد نو کو جو جاوے نا تے باپ دا سارا سکون ختم ہو جاندہ جے آسان کر کے آنکھاں چوٹ اولاد نو لگے اور درد باپ دے کلیجے بچ ہوندے جے اور درد باپ محسوس کرتا جے لیکن جتھے حسین ورگا باپ ہوئے حسین ورگا پیار کرنے والا باپ ہوئے جدہ حسین پیار کر دے ہونگے اور جڑی بچی نے حسین کو پیار لیا تو جدہ حسین ورگا باپ دنیا تو چلا گیا اس بچی تے کی بھی تھی ہوئے گا اس بچی تے دل تے کی بھی تھی ہوئے گی حضرات گرامی او بڑا مشکل وقت بڑا مشکل وقت سیدہ زینب دیکھا رات پہ گئی رات دا بھیلا ایک نقاب پوش دوروں ٹھرے آیا بے سیدہ زینب نے ادا ٹردے آندیاں آپ نے دیکھا کہ ادا پرشامہ محسوس ہو رہا سیدہ زینب بول کے آخدیاں بے اون والے یا دیگاں دے نال لگ آئیں اگے محمد شیر ستے ہوئے اگے محمد شیر ستے ہوئے نہیں اور جڑی زینب شہادت بال حسین بان کے کردار ادا پہ کر دی ہاتھ بچ تلوار حسین والی پکڑی اور جڑی حسین تلوار اپنے بابا علی والی پکڑی ہوئی ہے اپنے بابا علی والی تلوار پکڑی ہوئی حضرات گرامی سیدہ زینب تلوار بھی پکڑی تے نالے پیرہ بھی پہیاں دین دیاں نالے لاشوں کو چک کے لے آندیاں کدے انہوں محمد دی لاش لے کے آندیاں کدے قاسم دی لاش لے کے آندیاں کدے عباس ویر دی لاش کدے حسین ویر دی لاش کدے علی اکبر تے علی اصغر دے لاشے اپنے سارے لاشے اکٹھے کر کے ڈیر لگا لیا انہوں نے تلوار پکڑ کے پیرہ پہیاں دین دیاں نے تے ویکھا نقاب پوشے کا نقاب کر کے آ رہا سیدہ زینب بول کے آخدیاں بے ان والے یا دنہان دے نال آئیں کہ محمد شہر ستے نہیں ان نقاب پوش تھوڑا جنہ اگے آیا نا اگے آکے اور بول کے آخد آئے لاشے کے نہ دینے دو لاشاں کی دیاں پہیاں نے سیدہ زینب بول کے آخدیاں نے اما پردیسن زینب دے انہوں محمد دیاں لاشاں پہیاں نے بول کے آخدہ ہے زینب تو بول کے کدے آخدہ زین اب فارسی دے اندر ترجمہ کریے تو ایدہ مانی باندہ زین اب دا باپ ورگی اور جڑی زینب ہوئے تو تی علی دی ہوئے او کنج دی علی ورگی ہوئے گی باپ ورگی زین اب آواز ہے کہ آخر زین اب لاش کی دیئے جدیاں پسلیاں ٹوٹیاں ہوئی آنے سیدہ زینب بول کے آخدیاں نے اونے والیا میرے پتیجے قاسم دیا پسلیاں ٹوٹیاں نے اور
بول کے آخدہ اے لاشا کیدا جدے بازو کلم ہوئے ہوئے نے بول کے آخدہ نے اے میرے ویر عباس تے بازو تے انہ دا لاشا پہ آئے اور پوچھدا اے جوان کیڑا لٹھے آئے تے آپ بول کے آخدہ اے علی اکبر میرا پتر اے دا لاشا اے علی اصغر دا لاشا کلے کلے دا لاشا دسے آ اور جان والا جدو جان لگا نا سیدہ زینب بول کے آخدیاں جان والیا دس جا کون دس جائیں اپنا آپ دس جا تو کون کتھوں آئی سیدہ زینب نے بیکھے آئے انہیں اپنے نقاب ہٹا دیتا ہے تے سیدہ زینب بیکھدیاں انہیں تے اگو بولن والا بول کے آخدائیں اے ماری آبادیں نبی نے آگو اے فرمان سنایا تُت غریب دا نانا بچڑی اے تُت غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھنے آیا آپ بول کے آخدیاں نانا جی آ میرے علی اکبر دے علی اصغر دا لاشا پہ آئیں آ میرے اصغر دا لاشا پہ آئیں آ میرے اونو محمد دا لاشا آئیں نانا جی آ میرا عباس ویر لٹے آئیں آ میرا حسین ویر لٹے آئیں کلے کلے اللہ دس دیاں آنیں نالے عرض کر دیاں نانا جی اجی آگے واپس نہ جائے آدھیں اج بیکھو انہوں نے کنج دے ظلم کیتے دیں نانا جی انہوں نے بیکھو اج سانو سارے نو ظلمن شہید کر دیتا ہے ادنا دے گرامی عرض کی تھی نانا جی اجی آگے انہوں کو بدلہ لینا ہے اگوے بعد آئی میری اتی ہے پریشانی نہ آئے میں ہون نہیں آیا صبح دایا تے میں صبح دایا کے بیخ رہے آواں امتحان لین والا کنج لیندہ ہے دین والے کنج امتحان دین دے بول کے آخری میں اترا میں صبح دا آیا تے آکے ویکھ رہا کہ امتحان لین والا آج کنج امتحان لیندا ہے امتحان دین والے آج کنج امتحان دے کے انہوں راضی کر دینے حضرات گرامی توجہ رکھے آجے کربلا دے میدان دے اندر آج ہن او صبح دا وقت آ گیا اد 11 محرم الحرام دا دن چڑھیا 10 دا سورج غروب ہو گیا 10 محرم الحرام دا دن گزر گیا 11 دا دن چڑھیا انہاں جدیدی لانتیاں نے امامی علی مقام دے قافلے دے بچوں ایک اونٹ پکڑیا انہوں پکڑ کے ذبح کیتا ذبح کر کے دا گوشت بنایا تے ہانڈی تے سادن بنائی تے جدو خان دا بیلا آیا نا جدو خان لگ دینے تے او سارا سادن خون بن گیا او سارا خون بن گیا ایک لانتی اگے ہویا تے اگے آگے انہیں امام زین العابدین نو کھچ کے کوڑا ماریا کوڑا مار کے آخدہ جی تیرا اونٹ بیمار سی سمجھ دسیا کیوں نہیں اسی اتنی محنت کیتی ہے سارا گوشت سادن بن ایک خون بن گیا ہے تو سانو دسیا کیوں نہیں امام زین العابدین بول کے آخدہ ہے میرا کوئی اونٹ بھی بیمار نہیں کوئی اونٹ بھی بیمار نہیں آپ فرمان دینے 10 کیڑا اونٹ ہی 10 کیڑا اونٹ ذبح کیتا ہے تجدیدی بول کے آخدہ او جڑی اونٹاں دی قطار ہے نا او دے اندر جڑا 5ویں نمبر تے اونٹ ہے اولا میں ذبح کیتا ہے اور 5ویں نمبر والا اونٹ ذبح کیتا ہے امام زین العابدین نے کہا سنی نا تو چیخ نکل گئی تو رو کے آخر نے لانتیا اکیڑا ظلم کیتا ہے او اونٹ میرے ویر علی اکبر والا اونٹ سے علی اکبر والا اونٹ میں ذبح کر چھڑے آئی تو سیدہ زینب بول کے آخر دیا زین العابدین پترا انہوں نے کہہ دے ساڑھے امتحان ختم ہو گئے ساڑھیاں قربانیاں دین دا ویلا ختم ہو گیا جنیاں قربانیاں دینیاں سن دے دیاں نے ان آج تو بعد قانون بدل گئے
ساڑیاں قربانیاں ختم دے توڑے امتحان تے قربانیاں شروع قانون بدل گئے ہن توڑی باری اگے اسی ذبح ہوندے رہے ہن توڑے ذبح ہون دی باری ہن توڑے ذبح ہون دی باری عزیزان گرامی توجہ رکھے آجے سیدہ زینب بول کے آخدیاں نے زین العابدین پترا انہوں نے ساڑی ایک بھی نہیں کربلا دے میدان چ منی تے زین العابدین پترا انہوں لاندیاں جدیدیاں نو کہنا تو سی جی میں کیمپ کر دے رہے اسی چپ کر کے برداشت کر دے رہے صبر کر دے رہے لیکن ایک ساڑی مطلب جدو قافلہ ٹرو گے نا ملک شام والی جدید دربار والی تے قافلے نو اے حسین دے لاشے دے کولو رکھ کے گزریا جی میں جاندی باری ویر دے نال دو گلاں کرنی آنے اپنے ویر دی لاش دے کولو گزرنا چاہنی آنے اندہ لانتیاں نے امام زین العابدین ہاتھ بچے کڑیاں پا دیتیاں بیڑیاں لا دیتیاں زین العابدین بیڑیاں لگا دیتیاں نبی دیاں پردہ دار بیٹیاں دے نال ظلم کیتا نبی دیاں بیٹیاں نو اونٹھاں تے بٹھایا انہاں اونٹھاں تے بٹھایا نہ کوئی گدی رکھی نہ کوئی سامان رکھیا تے نیت انہاں لانتیاں دی اے وے اے اونٹ دے اتے بیٹھ گئے تے اونٹ دی ہڈی چبے گی تے انہوں مزید معاذ اللہ تکلیف ہوئے گی نبی دی بیٹھیاں تے نال ظلم کیتا جا رہے ہیں قافلہ ٹرتا جا رہے ہیں لانتی جدید قافلہ لے کے جدو ہن ٹرن لگے سیدہ زینب قیدی ساری نبی دیاں بیٹیاں نو قیدی بنا لیا امام زین العابدین قیدی بنا کے بیڑیاں پا دیتیاں گئیاں نوجوانوں میں کڑا رنگ پیش کرنا کہ لے جا پھٹ جاندہ آئی ان نبی دیاں پردہ دار بیٹیاں ان نبی دے گھر والا جنہوں دے سر دے وال کبھی عرشان دے فرشتے نے نہیں بکھے اجے انہوں دے نال انج دا ظلم پہ کیتا جا رہا اجے انہوں دے نال آزیاتیاں پہیاں کیتیاں جاندیاں نوجوانوں میں کڑا رنگ پیش کر آیا عاشق بول گیا خدائی ایک قیدن بن کے اے بی بی زینب اے شام والے سی چلی اے کمب گیا سی عرش خدا دا تے قبر رسول دی حلی نوجوانوں جڑے ویلے قافلہ ٹردا جا رہے آؤ قافلہ ٹردا امام حسین دی قبر دے قریب او لاش دے کولوں گزرن لگائے امام زین العابدین نے باپ دی لاش دے اتے لیٹ گئے جڑے ویلے باپ دی لاش دے اتے لیٹ گئی سیدہ زینب نے آکے ویر دی لاش نو جفا پا لیا اے شالا ویر نہ مرن کسے دے تے نہ ہون نیمانیاں اے بینا جنہ بینا دا اے ویر نہ کھائی اور نہ کی دنیا تو لینا سیدہ زینب ٹریاں آ گئیاں آکے ویر دی لاش نو جفا پا لے آؤں ویر دی لاش نو چمڑ گئیاں آخ دیاں نا ویرا اج ویخ تیری بہن آئی اج تیری بہن دے چاندہ ویلایا گیا آئی جدو بہنہ ویران دے کران دے ویچے آندیاں اے ویر بہنہ نو الوداع کر دے اج ویخ ویرہ میں جان لگیاں ویرہ ایک باری اٹھ کے سینے دے نال لالے ویرہ آج ایک باری بہن سینے دے نال لالے ادناتے گرامی دو کی منظر یوندہ آئے جدو بہن دے سامنے ویر دا لاشا وے آئے ہوئے تب پردے سے بچ کلی بہن ہوئے تے آخ دیئے بہن آخ دیئے ویرہ آج ویخ
انہوں نے کیڑے ظلم کی دینی سیدہ زینب بول کے آخریاں نے بول کے آخریاں ویرا آج میرے کول اتنی توفیق کوئی نہیں کہ آج میں تیرے کفن دفن دا اہتمام کر دیواں ہن میرے کول توفیق کوئی نہیں کہ آج میں تیری قبر بنا دیواں نوجوانوں میں کیڑا رنگ پیش کراں عاشق دی قلم وجد چے آ گیا تے عاشق بول کے آخدا سانو پتا کی ویر دی سانو پتا کی ویر دی لاش جس دم چھڑ کے بین ٹرے تے کی ہندا پوچھو زہرا تو پترا دی لاش یوتے ہیں جدوں تڑف حسین تے کی ہندا پوچھو زہرا تو میرے دی نوک یوتے جدوں تڑف حسین تے کی ہندا میرے نبی دا کلمہ پڑھنے والے آؤ قافلہ ٹردا جا رہا پھردا جا رہا اور جدو کوفے دا بازار آ گیا جدو بازار دے اندر قافلہ آ گیا نبی دیاں پڑھدا دار بیٹیاں بھی قیدی بنیاں ہونے زین العابدین نے ہتھاں وچ بیڑیاں ہونے سامنے ایک کسائی بکری ذبح کرن لگائی امام زین العابدین فرماندے نے او ٹھہر جا میں نو اے دس پہلے نو پانی پلایا ہی کہ نہیں پلایا کہندہ جی میں نو مسئلہ یاد ہے جتوی جانور ذبح کرو زین العابدین نو ہاتھ کڑیاں لگیاں نا بیڑیاں لگیاں تے ٹرتے جا رہے تھے ایک اور ٹوری ٹوری سیدہ زینب دے قریب آئی تے آخری زینب رونا صبر کر تینوں نہیں پتا ایک تو زینب ہے ایک یوسف دی بہن زینب سے تے یوسف دی بہن زینب جڑی جدو یوسف او دا جدائیاں دے بچ گیا وچھڑ گیا او زینب حضرت یوسف دی بہن انہیں صبر کیتا سیدہ زینب بول کے آخدیاں نے میں نو صبر کروان بالیے میں نو بول کے کہنی صبر دا دامن پکڑ کے رکھ اور یوسف علیہ السلام والا بیخ لے میں نو کہنی او دی بین بھی یو زینب ایسی تے سوال کرن والی ہے اور یوسف دی بین زینب ہے انہوں 40 سالہ بعد پھر ویر مل گیا ہے آج میرا ویر ٹر گیا ہے ان مڑ کے میں نو نہیں ملنا انہوں دے پھر بھی 40 سالہ بعد مل گیا سی ایک بابا ٹریا آ گیا تے آکے آخدہ زین العابدین پترہ تو کلا نہیں کہہ دی ہویا تیرے تو پہلے یوسف علیہ السلام بھی کہہ دی کیتا گیا ہے انہوں نے بھی صبر کیتا ہے حضرات گرامی بابے نے اتنی گل کیتی ہے زین العابدین بول کے آخدنے بابا او جڑا قیدی ہویا سی او دے قیدی ہون چے تے میرے قیدی ہون چے فرق گئی او کلا پرا نہیں او کلا چلا گیا یوسف قیدی ہویا ہے لیکن پیچھے ہونا دے ہے میرے پیچھے ہے ہی کوئی نہیں میں کلا قیدیاں تے زین العابدین بابے نو جواب دے کے آخدنے قید یوسف دی تے قید عبد وچیں فرق نے ہزارہ او کلا یوسف قیدی ہویا میرے نال نہ پڑھ دے تارا بول کے حق
آخ دینے ہوتا کلا یوسف قیدی ہویا میں کلا نہیں میرے نال نبی دیا پردے دار بہن بیٹیاں بھی اچانک اگے گئے تے ایک گھر دے وچوں نہ چھوارے کسی نے گرائے چھوٹے جے سکینہ او جڑی بھوک تے پیاس دے نال پر او جدوں ٹردی جا رہی تے چھوارا پکڑ کے جلدی دے نال سکینہ نے منہ دے اندر رکھیا تے سیدہ زینب اسے ویلے منہ دے اندر انگلی ڈال کے چھوارا باہر نکالیا تے فرمایا سکینہ نا کتے صدقہ نہ ہوئے تینوں پتہ سڑتے صدقہ حرام ہے اسا صدقہ نہیں کھانا سکینہ ہون صبر کر لے ہون بھوک برداشت کر لے آج تیرے صبر دا انج دا مت پہ جاوے گا قیامت تک تیرے نام دے لنگر دیا سبیلاں لا کے جاؤں گی قیامت تک تیرے نام دے لنگر دیا دسترخوان تے سبیلاں لا کے جان گیاں حضرات گرامی کربلا دے میدان دے اندر سر حسین ٹردا جا رہا وہ بھی وقت آ گیا خولی دے گھر دے اندر سر گیا وہ جدو سر خولی دے گھر دے اندر گیا تو انہیں اپنے گھر دے اندر اے دسیا سی اے نہیں دسیا کہ نبی دی گھر والیاں دے نال جنگ کرن جا رہے ہیں خولی نے اپنے گھر والیاں نو اے دسیا کہ میں حکومت دے باغیاں دے نال جنگ کرن گیا سا سر حسین انہیں پکڑیا تندور دے اندر رکھیا تے چلا گیا میں کتاب دے اندر پڑھیا او دی بیوی نے کھانا دیتا کھانا دے کے چلے گئی شام ویکھی نا تے تندور دے بچوں نور دیاں لاٹاں پئیاں نکل دیاں نے وہ بول کے آخ دیئے کہ تندور تے میں بند کیتا چلایا بھی نہیں آج تک کسی نے آکھیا بھی نہیں چلا تے اے دے بچوں روشنی کیوں نکل دی اچانک دی آنکھ لگی کہ کتاب دے اندر لکھے انہیں بیکھیا کچھ 4 عورتیں آئیاں ایک نے آکے حسین دا سر صاف کیتا ایک نے آکے پکڑ کے سینہ لایا تے ایک رو کے آخ دیئے حسین صبر کریں تیرے اس شہادت دا مول رب نے پانا انہوں نے بڑی دردناک موت رب دوے گا آنکھ کھلی تے آکے بیکھیا کہ سر حسین تندور دے اندر پیاؤ دے بچوں نور پیا نکل دا ہے ایک خولی دی بیوی پکی محبہ نے اہل بیت سچی اہل بیت را محبت کرنے والی انہیں جدو سر حسین ویکھا کیونکہ امام حسین دی انہیں زیارت کئی مرتبہ کیتی ہوئی انہیں سر حسین صاف کیتا بڑا صاف پاک کر کے رکھیا تو جا کے اپنے خامن خولی نے اٹھایا تو ادھنا بڑے غصے والے لجنہ بول کے آخر دیا لانتیا کیوں اپنی دنیا تے آخرت برباد کر رہے ہیں کیوں نبی دے پتی نبی دے دوترے دنال اے ظلم کر کے آیا ہے تو تے کہنا سا کہ میں حکومت دے باغیاں دے نال جنگ کرن گیا میں تو تے نبی دے پتر میں شہید کر رہا ہوں آج تو بعد میں تیرے گھر چل جانا میں چل رہی ہوں میں چل رہی ہوں اور جدو ٹوری نہ تے پیچھے خولی نے آواز دیتی اولاداں والی کو اور خولی بول کے آ خدا ہے چل میرا نہیں تے بچیاں دا احساس کر لے کیوں بچے نو یتیم تے مسکین کر کے چلی ہیں تے خولی دی بی بی بول کے آخر یہ تینوں اپنے بچے یاد آ گئے نا جدو کربلا چ حسین شہید کیتے تے حسین دے بچے نہیں یاد آئے حسین دے بچیاں دا خیال نہیں ہو آیا میں تیرے گھر دے اندر رہنا چلے گئے سر حسین اگے ایک یہودی کو لگیا یہودی نے بیکھا لب ہلن دی آواز پیان دی میرے حسین قرآن پہ پڑھ دینے فَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلِبٍ يَنْقَلِبُ میرے حسین قرآن پڑھیا یہودی ٹوٹیا زین العابدین دے قریب آیا آکے زین العابدین کہندہ زین العابدین میں نو کلمہ پڑھایا جے میں نو کلمہ پڑھایا جے زین العابدین فرما دینے کی ہویا آئی کلمہ کیوں پڑھنا آئی بول گیا خدا اکھی وے کے آیا کنی سن کے آیا آئی تیرے بابا حسین دے سر دے بچوں قرآن پڑھن دی آواز پہ آ رہی ہے میں من گیا حسین بھی سچا ہے حسین دا دین بھی سچا ہے حسین دا نانا بھی سچا اللہ اکھی بیک کے آیا ماں او دے لب ہل دے دستے نے پہ کہ حسین زندہ بھی ہے تے حسین سچا ہے او دا دین بھی سچا ہے او دا نانا بھی سچا ہے ادراتے گرامی تھوڑا جنہ اگے گئے نا تو ایک عورت چند روٹیاں یا پانی دا دودھ دا پیالہ لے کے بلال مختلف روایتہ مل دی آئی نا تے آکے آخ دیئے ایتی ہے میرے روٹیاں دے ٹکڑے کو جو قبول فرما لو میں ماڑی غریبنی مائی ہوں یہی قبول فرما لو جدو آپ نے ٹکڑے ویکھے نا تو بیک کے اپنے ویڈیوں دی پکھ یاد آ گئی تے بول کے آکھے امائی ہے کہ تے صدقہ تے نہیں اسی صدقہ نہیں کھاندے سانو صدقہ حرام ہے
تو مائی بول کے آخ دی صدقہ تو نہیں، اے ہدیہ ہے، تحفہ ہے، قبول فرماؤ۔ تو نالے مائی بول کے آخ دی تیے میں نو انج لگتا ہے میں تیرے قریب جدو نہیں آنا تو زینب تیرے بچے میں نو او مدینے والے نبی دی بیٹی زہرہ دی خوشبو ہو جاندی ہے، زینب تیرے بچوں اس فاطمہ والی نبی دی بیٹی دی خوشبو محسوس ہوندی ہے۔ سیدہ زینب بول کے آخ دیا اماں کوئی گل تے سنانا، سیدہ زینب بول کے آخ دیا نے اماں کوئی گل تے سنانا، اماں تو فاطمہ نو کی میں جاننی ہے۔ سیدہ زینب بول کے آخ دیا نے فاطمہ نو تو کنج جاننی ہے، مائی بول کے آخ دیا، مائی بول کے آخ دیا میں جدو جوان سائیں مدینے دے اندر میں فاطمہ دے گردے بچ نوکرانی بن کے کم کر دی رہی آئی، ایک دن ایسا آ گیا سیدہ فاطمہ بول کے آخریاں نے اماں تو کتھوں دی رہن والی ہے، نوکرانی کتھوں دی رہن والی ہے، میں بول کے آکے کوفے دی رہن والی آئی، اگو فاطمہ فرماندیاں نے ایک وقت ایسا آئے گا نبی دے گھر والے قیدی بن کے اتھوں گزرن گئے، جتنی توفیق ہوئی انہاں دی خدمت کرنی آئی، تے آج تسی کافلہ گزر دا پہ آئی، میں تائی آئی۔ سیدہ زینب رو کے آخریاں نے اماں اس گردی کوئی ہور گل سنائی، اماں رو کے آخریتی ہے میں جدو جوان ساں میں دیکھیا فاطمہ دے گردی اندر ایک چھوٹی جی بچی ہے، او دا نا زینب ہے، اس بچی نو میں جھولے دن دی رہی آن، اس بچی نو میں کھلان دی رہی آن، اس بچی نو میں پال دی رہی آن، میں پوچھے آیا ماں اوہ زینب نو اج جاننی ہے، تے مائی بول کے آخ دیئے ہاں میں زینب نو بڑا کھلایا ہے، او زینب نو میں جاننی آئی، تو سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں نے رو گیا کھایا ماں، اور جس زینب نو پنگوڑے جو کھلونے دین دی رہی ہیں اور پنگوڑے میرے ویچ جھولے دین دی رہی ہیں، اور زینب بیخ تیرا سامنے کھلوتی ہے، امائی قدمہ بیچ گر گئی ہے، رو رو کے دعا میں مانگ دیا یا اللہ اڈیاں نبی دیاں پڑھدا دار بیٹیاں نے اے وقت وکھان دا پہلا میں نو مار دینا سیا، یا اللہ میں نو وقت کیوں وکھایا آئی، حضرات گرامی توجہ رکھے آجائیں، سیدہ زینب پکڑ لے آئے پیار کر کے فرماندیاں نے اماں جدو کل قیامت دا دن آوے گا میں رب نو عرض کرانگی ربا سونیا ان سانو اپنا پرونا بنایا ہے، یا اللہ اس مائی نو ساڑا پرونا سمجھ کے معاف کر دینا، اس مائی نو ساڑا پرونا سمجھ کے معاف کر دینا ہی۔ عزیزان گرامی توجہ رکھو، بس آخری گل جلدی جلدی نہ قافلہ ٹریا، تقریباً 850 میل یا کلومیٹر سفر طے کیتا، یزید دربار سر حسین سامنے انہیں چھڑی ماری، کربلا دے میدان قافلہ نکل گیا، یزید دربار آ گیا، اتھے جدو آیا وہ بھی وقت آ گیا میرے حسین دے سر تے ہونٹاں دے چھڑی ماری گئی، صحابی رسول اٹھ کے کھلو کے آکھیا لانتیا خیال کر ان ہونٹاں دے تو چھڑی پہ مارنا ہے، ان ہونٹاں میں محمد دے بوسے لیندیاں ویکھے آئی۔ حضرات گرامی توجہ رکھے آجے، یزید بول کے آخدہ یا کھولی بول کے آخدہ جے تو کدے صحابی نہ ہوندا تو تینوں میں دس دینا، تو صحابی دی اگو آواز آئی میں نو صحابی سمجھ کے چھڑ جائی، تو نبی دا دو طرح تے حسین سمجھ کے انہوں کیوں نہیں ہوں چھڑے آ۔ حضرات گرامی توجہ رکھے آجے، ہن او بھی وقت آ گیا، یزید کہندہ حسین زین العابدین ویکھ اپنے باپ ہوں آج اے ہار گئے تے میں جت گیا، تھوڑا وقت گزرے آ تے اذان ہوئی، جدو اذان شروع ہوئی نا زین العابدین جدو ویکھا اذان دین والا اشہدو ان محمد رسول اللہ تے آیا تو زین العابدین بول کے آخ دین اذان دین والا تینوں ایسے محمد آواز دی اس تو اگے نہ بولی اتھے رک جا، اذان دین والا اتھے رکیا نا، زین العابدین بول کے آخ دین ویکھ لانتی یا یزیدہ تو کہنا میں جت گیا وہاں،
ابیخ اذان ساڑی جیت دا اعلان کر کے دسے آئے کہ اذان وچ تیرے نانے دا نانی، اذان وچ میرے نانے دا نام ہے، اذان وچ میرے نانے دا نام ہے، تیرے نانے دا نام نہیں۔ حضرات گرامی یزید کے دربار میں اذہان ہو گیا، جب خطبہ دیا سیدہ زینب نے تو سارا کفر پریشان ہو گیا۔ جب خطبہ دیا سیدہ زینب نے تو سارا کفر پریشان ہو گیا۔ امام سجاد ادھر اذان ہوئی تو بولے دیکھ لاندی ہماری جیت کا اعلان ہو گیا، دیکھ لاندی ہماری جیت کا اعلان ہو گیا۔ قافلہ ٹریا واپس جان لگا، جدی جدی نال بس جے تسی آنکھوں تے ایک آخری گل سنا دے ماں کہ میں گل نو سمیٹنا ہے، میرا دل کردا ہے کہ گل سنا دے ماں۔ جدی جدی نال ایک مائی ٹوڑی ٹوڑی آئی، لو بھی چند گلنا بس، مائی ٹوڑی ٹوڑی آئی آکے آخری کوئی تے طبیب حکیم کوئی تے ہے دام کرنے والا، میرا پتر بڑا بیمار ہے۔ سارے نے آکھیا زین العابدین دے کول جو، زین العابدین دے قریب گئے، زین العابدین نو پکڑیا، مائی لے کے جاری راست جو دا مائی دا بچی آگئی، آخری اماں جس ویر واسے لے کے آئیں وہ ویر دنیا تو چلا گیا ہے۔ زین العابدین دے مائی ہاتھ جوڑ کے آخری حضور واپس چلے جاؤ۔ فرمایا اماں اسی باں پھڑ کے چھڑ دینی ہوندے، پیچھوں نال لے کے آئیں، اگوں نال لے کے جانا ساڈا کام میں، تیرا مریا بچہ جانے میں جانا تے خدا جانے۔ لو بھی توجہ رکھے، آج ٹورے ٹورے اگے گئے نا، مائی دے کار چ لاشا پیا، بچہ مچار پائی دے اتے لٹھیا۔ فرمایا اماں مینوں مصلی دے، 2 رکعت پڑھے ہوں، او حسین والیاں 2 رکعتاں پڑھ کے واپس آئے۔ زین العابدین ٹورے ٹورے بچے دے لاشے دے آگئے، جڑے ویلے بچے دے لاشے دے آگئے، بچے نو کہندے نے کم باذن اللہ، بچے اللہ دے حکم دے نال زندہ ہو جا، بچہ زندہ نہیں ہوندا۔ دوسری باری پھر فرمایا بچہ زندہ نہیں ہویا، تیسری باری حسین دے پتر نہیں انج کر کے بادو پکڑے آئے، حالانکہ فرمایا قم باذن اللہ، فرمایا قم باذن اللہ، تینوں پتہ نہیں، تینوں حسین دا لال کہہ رہا ہے اللہ دے حکم دے نال زندہ ہو جا۔ اتنی گل کرن دی دیر ہوئی ہے، مائی دا مریا بچہ اٹھ کے بہ گیا، مائی دا مریا بچہ اٹھ کے بہ گیا، مائی نے ہاتھ بن لینے، آخری دوجیاں گلاں باتوں کراؤں گی، میرے ایک سوال دا جواب دے دے، میرا ایک مریا ہے اینو زندہ کر لے آئی، تیرے 72 شہید ہوئے نہیں، انہاں نو زندہ نہیں ہوگی دا، تے بول گیا خدنے اماں تیرا مر گیا سی، اینو زندہ کر دیتا ہے، میرے آج بھی زندہ نے، میرے کل بھی زندہ نے، میرے معاشر دے میدان وچ بھی زندہ۔ اماں تیرا مر گیا سی، مریا زندہ کیتا ہے، شہید سی زندہ ہوندہ، میرے آج بھی زندہ تے، کل بھی زندہ تے، میرے قیامت والے دن میں زندہ۔ حکم ملے صحابی رسول نبی دی پڑتا دار بیٹیاں نو واپس چھڑاؤ۔ قافلہ ٹوریا مدینہ واپس آ گیا، ایک کربلا دا پس منظر وقت دام دے اندر ہے، کوئی گلاں بڑیاں نے وقت نہیں جاتا دیندہ۔ بس میرا کربلا تے اتنے طویل جمعہ دے ایک پیغام میں پھر دہرانا چاہنا، خدا را اگر حسینی بننا تے حسینی کردار بھی کرنا پڑے، صرف فقط نعرے دی ہاتھ تک نہیں، 5 منٹ بس میرے برداشت کر لو کہ سوکے ہوگی، حسینی بننا واسے حسینی کردار بھی کرنا پڑے۔ اگر حسینی ہون دے دعوے دار ہونا تے حسین نے نماز نہیں چھڑی، لیکن معذرت دے نال اج دا مسلمان حسینی ہوئے، حسین نے نماز چھڑی نہیں، اے حسینی پڑھ دینے، سچی گل لمحہ فکریہ، او کہتا مسلمان حسین نے بین تے پرا والا کردار ادا کیتا، اج بینہ ناراض ویر ناراض کسی نے پتہ ہی کوئی نہیں، اج والدین ناراض کسی نے پتہ ہی کوئی نہیں، پتر ناراض بچے ناراض، تیاں دے نال ظلم تے زیادتیاں کر دے کسی نے پتہ ہی کوئی نہیں، نا حقوق اللہ بھی کرتے حقوق العباد بھی کرتے۔ بس اتنی گل ہے، قیامت والدین اگر حسین نے پوچھ لیا
بڑے حسینی نعرے ماردا رہا، اپنے آپ کو کہندا رہا کہ میں یزید نہیں، یزیدی نہیں، میں حسینی ہاں۔ تے یزیدی تے شراب بھی پیندا رہا، نماز چھڑدا رہا، نماز دوری کردا رہا، ہر غلط کام، شراب، نشہ، سارے غلط کام او کردا رہا، زنا او کردا رہا۔ تے تو تے چنگا عمل کیتا نہیں، دس تیرے عمل ہی بول کے کہندے نے کہ میں یزیدی ہوں۔ تیرا کردار دسے، تیرا عمل دسے کہ تو حسینی ہے، تو یزیدی نہیں۔ بس میں یہی پیغام دینا چاہنا، کل قیامت والے دن حسین نے پوچھ لیا، ہاں بھی فلانیا بڑا کہندا رہا میں حسینی ہوں، دس کی کیتا ہی میرے واسطے، دس میرے حسینی ہون دا کی کردار ادا کیتا ہے۔ رب کعبہ دی قسم پچھتاوے تو علاوہ ساڈے کو رہ کچھ نہیں جے جانا، شرمندگی تو علاوہ رہ کچھ نہیں جے جانا، چپ تو علاوہ رہ کچھ نہیں جے جانا۔ بس اندازے بیاں کا شوق نہیں میرا، کاش کہ تیرے دل میں اتر جائے میری بات، بس میری گل اپنے دل دے اندر جگہ دے، صرف 5 منٹ کلیاں بہ کے نہ کتے کلیاں بہ کے اکھاں بند کر کے سوچ کہ یار جڑا کردار میں پیا کرنا، ایک کردار حسینی ہے کہ یزیدی؟ یزید شریعت دور، غلط کام سارے شریعت تجیاں اڑا کے رکھ دیتیاں، حسین لڑیا ہی تاں، تخت دی تے گل ہے ہی نہیں، شریعت دی گل ہے۔ او آخدہ میرے ہتھاں دے بیعت کر، حسین کہنے میں فاسق تے فاجر ہتھاں دے بیعت نہیں کردہ، میں جدوں بھی کرنا یا علی دے ہتھاں دے یا محمد دے ہتھاں دے کرنا۔ بس اللہ دے گدوائے اللہ سانو حسینی کردار ادا کرنے توفیق عطا فرمائے۔ جو سنیا اللہ اپنی بارگاہ قبول فرما کے ساڑھے سارے واسطریہ نجات بنائے، اور جتنے باپ دور و قریب تو تشریف لے کے آندے نے اللہ تعالیٰ امام حسین دا صدقہ سب دیاں پریشانیاں مصیبتاں دور فرما کے پکا سچا حسینی بناوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔